السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ لو جی، تسی دیکھ رہے ہو پنجابی چینل۔ تہاڈے ساریاں دا لائک، کمنٹ تے چینل نوں سبسکرائب کرن دا بہت شکریہ۔ اگر اجے تسی سبسکرائب نہیں کیتا تے ضرور کرو۔ لو جی، گل شروع ہوئی سی جتھوں، ہاں جی، کتھوں گل شروع ہوئی سی، تہانوں یاد ہوئے گا، اک بندہ آیا سی۔ ہاں، اک بندہ آیا سی، اوہنے آ کے کہیا سی کہ جد دی ایہہ امپورٹڈ حکومت آئی اے، ہاں، ایہہ چوراں لٹیریاں دی امپورٹڈ حکومت، جد دی ایہہ امپورٹڈ حکومت آئی اے، سٹاک مارکیٹ اتے، ہاں جی، تے روپیہ مستحکم ہو گیا جے۔ ہاں جی، بلے بلے ہوئی پئی اے۔ ایہہ جھوٹ جدوں اوہنے بولیا، جھوٹ ای سی نا یار، تے جے سچ ہوندا تے اج تے فیر واقعی سٹاک مارکیٹ تے کتے دی کتے پہنچی ہونی سی، روپیہ وی مستحکم ہویا ہونا سی، غریب مار ختم ہو جانی سی، ایہہ بجلی دی جیہڑی لوڈ شیڈنگ اے ختم ہو جانی سی، بجلی دے بلاں تے جیہڑے ٹیکس تے ٹیکس ٹھوکن ڈئے نیں، ہاں، ایہہ مک جانے سی۔ آٹا، دال، چینی، کھان پین دیاں ساریاں اشیاء جیہڑیاں نیں، اوہ تے سستیاں مفت ملنیاں سی۔ ہاں، چلو مفت نہ وی سہی، قیمتاں گھٹ ہونیاں سی، ایتھے تے ودھ گئیاں نیں۔ ایتھے تے بیڑے غرق ہو گئے نیں، لوک خرید نہیں سکدے، بھکھ پے گئی اے۔ ایہدا مطلب کہ جھوٹ ای بولیا نا فیر ڈپٹی نے۔ ہاں، اور جھوٹ اینے کو بولدے نیں، یقین کرو، جھوٹو جھوٹ 44 پروگرام۔ ہاں، 45 وی نہیں، 46 اتے پروگرام چل رہے، 44 تے وی اتے کٹ گئے نیں۔ اور دوجے جیہڑے بولے گئے، بڑے قوم ناامید سی یار کہ ایہہ کی سیاپا پاتا ایہناں نے۔ لیکن جدوں ای ماموں آئے نیں، ہاں جی، مام منیر، مام منیر نے آ کے کہیا کہ دیکھو، میں قوم دا ماموں ہاں، مینوں درد قوم دا، دکھ قوم دا، بالکل مینوں حساب کتاب میں لا لیا پورا۔ تے مشکل دیاں گھڑیاں نیں، ختم ہو جان گیاں۔ تے 1 سال دے اندر اندر، ہاں، ایہہ پورا 1 سال دے وچ معیشت جیہڑی اے اوہ ٹھیک ہو جانی اے، تگڑی ہو جانی اے۔ تے میں کہنا واں کہ بلے بلے ہو جانی اے۔ ہاں، ایہہ ماموں دے جیہڑا بیان نوں 1 سال ہو گیا پورا۔ ہن ایہہ سال دے بعد لوکی پچھ رہے نیں کہ بھائی، ایہہ کیہڑا سال اے؟ اوہ سال پورا ہو گیا اے، معیشت تے وڑی پئی اے۔ ہاں جی، SIFC بنائی سی ایہناں نے۔ ہاں، کہ لو جی، اوہدے تے انج اینا انقلابی قسم دے اوہدے چ فنڈ آنے نیں، اوہدے چ انویسٹمنٹ ہونی اے کہ پاکستان ہوا چ، ہاں، اوہ واقعی ہوا چ ای ہو گیا۔ انویسٹمنٹ دا کم ہوا چ ہو گیا، ککھ وی نہیں۔ ہن خبر آ رہی اے کہ جی 92% جیہڑی اے نا، اوہ وڑ گئی اے اکانومی اور تھلے، پچھلے سال نالوں زیادہ بیڑا غرق ہو گیا انویسٹمنٹ دا۔ ہاں، آنی کی سی، جنہاں نے کیتی سی، اوہناں نے وی ویچ وٹ کے نکل گئے نیں اوہ باہر کہ نکلو بھائی، ایتھے بھکھ پے گئی اے۔ ہاں، جنگل دا راج اے، ایہی پرابلم اے نا، سمجھ نہیں آ رہی ایہناں نوں کہ بھائی کس طرح، اوہ استحکام ای نہیں اے، نہ سیاسی استحکام اے، نہ معاشی، نہ عدل، نہ انصاف۔ اوہ کتھے اوتھے انویسٹمنٹ ہونی اے؟ یقین کرو، لوکی جیہڑے نیں اوہ چھڈ چھڈ کے دوڑن ڈئے نیں۔ ہاں، اور 1 سال بعد کی ہویا؟ 1 سال بعد ایہہ ہویا۔ ایتھے مکی گل، اوہ گل جتھے شروع ہوئی سی، تاں ایتھے آ کے مک گئی اے۔ فقیر بنا کے رکھ چھڈیا پورے ملک نوں ایہناں نے، لوکی منگن تے مجبور ہو گئے نیں۔ ہاں، اینے ایہناں نے بیڑے غرق کر کے رکھ دتے نیں۔ میں کہنا واں کہ میں کی گل کراں، یقین کرو کہ ماموں نوں آپ چاہیدا کہ بھئی دیکھ لوو فیر، جے نہیں ہو رہیا سسٹم تے فیر چل جاؤ گھر۔ ہاں، کسے ہور نوں موقع دیو۔ یا موقع تے اچھی گل تے ایہہ وے کہ تسی اوتھے چلے جاؤ جتھے تہاڈا کم اے۔ ہاں، اپنا کم کرو، باقی جیہڑا کم نہیں تیرا چندا، ہاں، توں اوہ کم نہ کریا کر۔ ایڈیاں سوہنیاں اکھاں دے وچ اتھرو نہ توں بھریا کر۔ ہاں، مطلب ہن رون دا مقام اے نا، ساری قوم جیہڑی اے رو رہی اے، بیڑے غرق ہوئے پئے نیں ایہناں دے قوم دے۔ ہن کی کرے، ہن اوہناں نے پچھنا ای اے ماموں نوں کہ ماموں جی دسو، اتوں دیکھ لو، سال بعد جتھے معیشت ٹھیک ہونی سی، اوتھے 1 سال بعد سروے آیا اور جیہڑے 94% لوک نیں، ہاں، اوہ کہہ رہے نیں کہ اسی کل موقع ملے، اسی ملک چھڈ کے چلے جائیے۔ ایہہ حال ہویا 1 سال دے وچ۔ ہاں، اوہ دیکھو، چوراں لٹیریاں کول نہیں ہو سکدا نا سسٹم، جو ایہہ کوشش کرن لگے سی۔ ایہناں دا بنیاد ای غلط، اٹ ای غلط رکھی اے بنیاد دی۔ ہاں، جتھے ایہناں نے سارا کیتا جی، میاں صاحب آ کے سنبھال لین گے، ایہہ اوہ، بڑا لے کے آئے میاں صاحب نوں۔ اور میاں صاحب نے کی ہویا؟ چلو میں تہانوں دکھا دینا۔ میاں صاحب نے وی ایہی ہویا۔ میاں صاحب بڑے خوش سن۔ میاں صاحب جدوں آئے، اوہناں نے بڑے کبوتر کبوتر اڑائے۔ ہاں، پتہ نہیں، بابا جی کہندے نیں اوہ کبوتر باز جیہڑا نا، اوہنے کبوتر بازی کرن دی بڑی کوشش کیتی۔ ہاں، لیکن اوہ ہویا کی اوہدے نال؟ ایہہ چیک کر لو۔ ایہہ ہویا، ہاں، ایہہ بیڑے غرق ہوئے نیں میاں صاحب۔ میاں صاحب وی اپنی لالچ دے وچ آئے سن۔ ہاں، کہن لگے حلوے مانڈے پئے ہونے نیں، ہاں، اوہ کھاواں گے۔ ہاں، اگے بھانڈے پئے سی، ڈھیر لگا بھانڈے۔ میاں صاحب، دھووو، مرو، کرو، ٹھیک کرو۔ اوہنے کتھے ٹھیک، اوہ تے خراب کرن والے آ جو ہے۔ ہاں، اگلے نے کتھے دھونے؟ اوہ تے گند پا کے گیا، گند اوہدا ای پایا ہویا سارا۔ ہاں، جیہڑا تسی اوہنوں کہہ رہے او کہ میاں صاحب آؤ تے آ کے سنبھالو۔ کی سنبھالو؟ بیڑے غرق کر کے رکھ دتے۔ اوہناں دی بس ایہی سی کہ اوہ اک بھکاری نوں اوہناں نے لا تا اوتھے اپنا بھرا نوں، اوہ جیہڑا شروع توں بوٹ پالش ای آ بڑا وڈا۔ ہاں، اوہ پوری دنیا دے وچ جا کے بست ہو رہیا۔ ہاں، جتھے جاندا لوکی اوہنوں ذلیل کردے نیں کہ چل نکل جا، تینوں دئیے پیسے تینوں۔ ہاں، پہلے تے بھیک دے دیندے سی، اوہ وی نہیں دیندے ہن۔ کہندے، چل نکل، تیرا کم ای ایہہ بے غیرتا۔ ایہہ تے ہو رہیا۔ اتھے مائی اوہناں نے جیہڑی اپنی اے، اوہ مائی جیہڑی اے، مائی تندور والی، مائی جرنیلی تکیاں والی، مائی قطری کباباں والی، اوہ مائی لیا کے بٹھا دتی پنجاب نوں۔ پنجاب دے وچ جو اوہنے بیڑے غرق کیتے نیں، ہاں، ٹک ٹاک نے، اوہ سکینڈل باہر آنے شروع ہو گئے نیں۔ ہاں، پتہ لگ رہیا جی کہ اوہ ڈڈو نے 15 کروڑ تے کوئی گیم صاف کر دتی اے کوئی اشتہارات دی۔ ہاں، اوہدیاں رپورٹاں آ رہیاں نیں، لوکی کہہ رہے نیں کہ جی انکوائری کراؤ، ہاں، کی ہو رہیا تے کی نہیں ہو رہیا۔ تے باقی جیہڑیاں مائی دے سکینڈل نیں، اوہ مائی دے جان دے بعد آنے نیں، کیونکہ ہجے مائی ساریاں نوں کھلا رہی اے۔ تن دتا مائی نے پیسہ میڈیا دے وچ کہ بھئی میرا سکینڈل باہر کوئی نہ آئے، کیونکہ کھان پین ایہی اے مائی نوں۔ مائی نوں پتہ کہ آخری واری اے، ہاں، آخری واری اے، اوہ وی فارم 47 تے بنوا دتا ماموں نے۔ اکانومی تے اوہناں کول ٹھیک ہوئی کوئی نہیں، نہ اوہناں کول ہونی اے۔ ہاں، ایہنوں رکھوا کے ایہناں نے ہور بیڑا غرق کرا تا، پنجاب دا بیڑا غرق کر کے رکھ دتا ایہنے۔ ہاں، اتوں کی کیتا جی، اوہ جیہڑی فون شون سنن والا کوئی اپنا کوئی ہیگا وے، اوہدا دفاع وی کرن ڈئے نیں کہ جی اوہ وڈے شہباز بھکاری نے اوہ ایجنسیاں نوں کنٹرول دے دتا جی کہ ٹھیک اے، تسی کسے دا وی ٹیپ ٹوپ پالش کرنا نا۔ اوہدا کم ای پالش اے، کی کریے؟ ہاں، پالش ای اے جیہڑی ایہنے، ہاں، اوہ کر دتا، الاؤ کر دتا کہ جی کسے دی وی ٹیلی فون تسی ریکارڈ کر کے سن سکدے او، ٹیپ کر سکدے او، حساب کتاب۔ تے اوہ مائی اوہدے بارے چ دیکھو کی کہہ رہی سی، اور ایہدے وچوں اک ہور انکشاف ہوئے گا جو مائی کہہ رہی اے۔ چیک کرو ذرا مائی کی کہہ رہی اے۔ سے اس بات کی معذرت کی جائے کہ میری فون کیوں ٹیپ کیا گیا۔ میری ایک پرسنل اور پرائیویٹ کانورسیشن تھی پرویز رشید صاحب کے ساتھ۔ کس کو حق تھا کہ وہ میری پرسنل ہاں، ایہہ ہن لگی سمجھ کہ کی ہو رہیا اے؟ ایہہ جناب، اوہ ایسے گل کر رہی اے جیہڑی اوہ پھڑی گئی سی ٹیپ۔ ہاں، اوہ دیکھیا نہیں سی، اوہ سانوں سمجھ نہیں آ رہی سی کہ بھئی ایہہ پرویز رشید کسے نال گل تے کر رہیا، کوئی حساب کتاب لا رہیا، اگے کون سی؟ اوہ اگے اج مائی نے دس تا کہ اوہدی ساڈی گل ہو رہی سی۔ ہاں، ہن کی گل ہو رہی سی، ایہہ ساریاں نوں پتہ اے کہ کی حساب کتاب لگا سی اوتھے کرن۔ تے ایہہ اک مائی نے اپنا ای بھانڈا آپ ای پھوڑ دتا۔ ہاں، باقی تسی آپ سمجھدار او کہ کی ہو رہیا، کی نہیں ہو رہیا۔ بابا جی فرماندے نیں کہ لو جی، ایہہ ٹیپاں ٹوپاں ہو رہیاں نیں، ایہدا مطلب کہ بڑا خطرناک اے اگر میں کدے ڈڈو نال ویڈیو کال کراں۔ میں کہیا، جی بابا جی، پھڑی جائے گی۔ بابا جی فرماندے نیں کہ یار میں تے، ہاں، دو تن جگہ تے میں کر چکا ہویا واں۔ میں کہیا، بابا جی بس انتظار کرو فیر، ہاں، اوہ کدی وی لیک ہو سکدی اے۔ ہاں، بابا جی کہندے، یار احتیاطاً کی کرنا چاہیدا؟ میں کہیا، بابا جی احتیاطاً تہانوں ایہہ کہنا چاہیدا کہ ڈپٹی زندہ باد، ہاں، ایہہ اٹاں لٹکان والے زندہ باد، ایہہ گندیاں فلماں بنا کے ریلیز کرن والے زندہ باد، ایہہ بلیک میل کرن والے زندہ باد۔ تے آخر دے وچ تسی نعرہ لا دینا کہ ڈڈو وی زندہ باد۔ تاں فیر تسی، ہاں، بچت ہو سکدی اے، ادروائز نہیں۔ لگی سمجھ؟ اوئے ٹپٹی اوئے، او لیا اوئے ڈالا فلم والا۔